دین دے مسئلے دے اندر اگر مومن بندے نو کو تکلیف ہوندی ہے، مومن بندے نو کو پریشانی ہوندی ہے تے اللہ اے دے بدلے بھی اینو انعام عطا فرما دیندے نے۔ مومن بندے نو اے دے بدلے بھی انعام عطا فرما دیندے نے۔ میں قربان جاواں اللہ تیرے قرآن دیاں آیاتوں، قرآن دے الفاظ تے ذرا غور فرمایا جے، اور آج دی میری پوری گفتگو دا خلاصہ نوٹ فرما لو کہ مومن نو تکلیف دے بدلے بھی انعام ملدا ہے۔ مومن نو تکلیف دے بدلے بھی انعام ملدا ہے۔ گل ذرا ذہن چ رکھے آجے، میری پوری گفتگو دا خلاصہ اور اج دے خطبہ جمعہ دا عنوان کہ مومن نو تکلیف دے بھی بدلے اللہ انعام عطا فرما دیندے نے۔ اور اے گل تے ہے ہی ہے نا کہ مومن کسے حال وچ گھاٹے چ رہندا ہی نہیں، اے منافع ہی منافع ہے، منافع ہی منافع ہے۔ سبحان اللہ۔ اگر دنیا دے اندر کوئی ازمائش، کوئی تکلیف، کوئی پریشانی ہوندی بھی ہے، اچھا ہن اے دے اندر دو چیزاں نے، ایک کہ بندے نو پریشانی آئی ہے، تکلیف آئی ہے، بڑی وڈی مصیبت آ پہنچی ہے، تے فرق کیویں ہوئے گا کہ اے تکلیف ہے کہ اللہ دی طرفوں آزمائش ہے کہ عذاب ہے؟ سوال تے پیدا ہوتا ہے نا کہ ہن مومن تے بھی پریشانی ہوندی ہے، تکلیف ہوندی، لیکن او دے مقابلے اندر اگر کوئی اللہ دا نافرمان ہے، اوہی مصیبت، اوہی ٹینشن، اوہی پریشانی او دے تے بھی ہوندی ہے۔ ہن سوال یہ پیدا ہوتا ہے کیویں پتہ لگے گا اے اللہ دی طرفوں آزمائش ہے کہ اللہ دی طرفوں عذاب ہے؟ کیویں پتہ لگے گا؟ مفسرین نے کیا ہے اے دا سمجھن دا بڑا سوکھا طریقہ ہے۔ ایک بندے تے کوئی امتحان آ گیا ہے، پریشانی آ گئی ہے، تے اس ازمائش دے اندر او سگوں ہی اللہ دا نافرمان بن گیا ہے۔ اس ازمائش اے فرق سمجھے آجے، اے جڑی تکلیف تے مصیبت آئی ہے، اے دے بدلے اے دی وجہ تو اللہ دا گلا کرن لگ پیندا، اللہ ذوالجلال دا شکوا کرن لگ پیندا، مالک دیاں شکایتاں کرن لگ پیندا، اور اگے نالوں ود کے اللہ دیاں نافرمانیاں تے کمر بستہ ہو جاندا، نمازاں پڑھدا بھی ہے تے او بھی چھڈ بیٹھا، کوئی ماڑا موٹا ذکر اللہ دا کردا ہے تے او بھی چھڈ بے، او چھڈو جی کی کھٹ لے آسا نعوذ باللہ نمازاں پڑھ کے، کی ہن تک کھٹ لے آسا روزے رکھ کے، یعنی اللہ دیاں نافرمانیاں تے کمر بستہ ہو گیا، ہورے دا چاکا کھول گیا۔ او ٹھیک ہے جناب، جیڑی تکلیف آنی ہو تے آنی ہے تے ایویں ہر ویلے مسیتے وڑے رہی ہے، اے سمجھ لے اللہ دی طرفوں اے دیتے عذاب ہے، اے رب دی طرفوں عذاب ہے۔ اور اگر اللہ دی طرفوں کو تکلیف آئی، اوہی مصیبت، اوہی پریشانی کسے مومن آدمی نو پہنچی ہے، تے مومن آدمی اپنے رب دا شکوا نہیں کردا، اپنے اللہ دا گلا نہیں کردا، بلکہ ہر حال دے اندر زبان تو آندا الحمدللہ الحمدللہ علی کل حال۔ عرش والے تعریفاں تیرے لئی نے، دکھ دے میں تے تاں بھی میں تیرا ہی ہاں، سکھ دے میں تے سونیاں تد بھی میں تیرا ہی ہاں۔ اے عرش والے ربا، اے جو تکلیف آئی ہے، جو مصیبت آئی ہے، اے میرے اپنے گناہاں دا نتیجہ، مالک سونیا میرے تے رحم فرما دے۔ اگے دعا تھوڑی کردا سی، ہن دعا دا دورانیہ ودا دیتا ہے، اگے رات نو اٹھن دا موقع نہیں سی ملدا، ہن سپیشل رات ویلے جاگدا تے تہجد پڑھنی شروع۔ میں بڑے ایسے لوگ دیکھ
ویکھے نے کہ جنہاں نو تکلیف آئی ہے مصیبت آئی ہے تے راتاں اٹھ کے اپنے اللہ کولو نالے گناہاں دیاں معافیاں منگ دے نے نالے رب نو راضی کر دے نے